بسم اللہ الرحمن الرحیم۔ تو اب میں خطاب کے لیے دعوت سخن دے رہا ہوں۔ مقرر دیشان فاضل نوجوان جناب محترم حضرت مولانا ابو بکر ریاض یزدانی صاحب کو کہ وہ تشریف لائیں اور کتاب و سنت کی روشنی میں آپ حضرات سے ہم کلام ہیں۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی عظیم شان اور بابرکت کتاب مبین دے اندر ہو جس مقام میں علی شان نو میں اس وقت تلاوت کیتے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اللہ دے قرآن دا 22واں سپارہ، سورت دا نام سورت احزاب، سپارے در کو پہلا، سورت در کو چوتھا۔ اللہ نے اس مقام اندر اہل بیت دی عظمت، شان اور مقام دا تذکرہ فرمایا۔ علماء کرام کثیر تعداد اندر تشریف فرمانے، برادر اکبر حضرت مولانا عمران شریف صاحب الہ آبادی حفظہ اللہ تعالی اسدید دی زینت نے لمبی چوڑی انشاءاللہ گفتگو نہیں، منٹاں دی گفتگو شان اہل بیت اور مسلک اہل حدیث انشاءاللہ بیان کر کے اجازت چاہاں گا۔ لو ذرا رب العالمین دا قرآن سماعت فرماؤ۔ اہل بیت اندر کون شامل نے اور اللہ نے کنہاں نو اہل بیت کیا ہے؟ لو ذرا رب العالمین دا قرآن سماعت فرما لو اور اپنے دل دی بنجر زمین نو رب دے قرآن نال تر فرما لو۔ آوازاں دیئے مولا فرماندے نے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ جنوں میرے آقا نال پیار ایک دفعہ پھر کہہ دے سبحان اللہ۔ جیڑا کل قیامت نو آقا دے ہتھوں ہو دے کوثر دا پانی پینا چاہندا ہے، پھر کہہ دیو سبحان اللہ۔ جیڑا کل قیامت نو جنت اندر آقا دا گوانڈ چاہندا ہے، پھر کہہ دیو سبحان اللہ۔ کھڑیاں والیو، شہید ملت حضرت امام العصر علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ کانفرنس تے آن والیو، قرآن سن کے تڑپ جاؤ تے کھل کھلا جاؤ تے لے لہا جاؤ۔ میرے قائد شہید نے کہنا، حضرت حبیب الرحمن یزدانی شہید نے، اللہ ایک قرآن کہتا ہے پھلاں دا گلدستہ بنا دیتا ہی۔ قرآن اندر اتنی مٹھاس، قرآن دی ایک آیت دا مقابلہ شہد دا ڈرامہ نہیں کر سکتا۔ تڑپ جاؤ تے کھل کھلا جاؤ۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔
اللہ فرماندے نے سونے اعلان کر دے دنیا والیاں نو دس دے میں رب العالمین نے اہل بیت والیاں نو گناہاں تو پا کر چھڑے آئے سبحان اللہ سبحان اللہ اہل بیت کون نے اہل بیت دے اندر نا سب نالو پہلا ازواج مطہرات نے آپ دیاں بیویاں نے بخاری شریف دی حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے جگان دے پیر علیہ السلام دی شادی سیدہ زینب بنت جہش رضی اللہ تعالی عنہ نال ہوئی نا تے جگان دے پیر علیہ السلام دوسرے دن اپنیاں ساریاں بیویاں دے کول تشریف لے کے جاندے نے مومنان دیاں ماواں دے کول تشریف لے کے جاندے نے تے میرے آقا سلام بلاندے نے السلام علیکم اہل البیت ورحمت اللہ السلام علیکم حدیث دے الفاظ تے غور کرے آجے السلام بخاری دی حدیث السلام علیکم اہل البیت اہل البیت اہل البیت ورحمت اللہ او میرے اہل بیت والے ہو او میرے گھر والے ہو توڑے تے اللہ دی رحمت برستی روے توڑے تے اللہ دی رحمت برستی روے او میرے اہل بیت والے ہو اور دوسری حدیث مسلم شریف دی آقا علیہ السلام نے نا اس مقام تے اے بھی الفاظ ارشاد فرمائے سن کیف انتم یا اہل البیت او میرے اہل بیت والے ہو توڑا مزاج کس طرح دا ہے توڑا حال چال کس طرح دا ہے میں قربان جاواں او کھڑیاں والے ہو میں دسنا چاہنا اہل بیت دی اندر سب نالو پہلا آپ دیاں بیویاں شامل نے میں مننا 5 تن پاک نے میں 5 تن بھی پاک مننا تے سب تن بھی بولو ذرا جنوں پیار ہے سب تن نال اوے 5 تن بھی پاک تے سب تن بھی او پیار نال بولو 5 تن بھی پاک تے سب تن بھی پاک نے میں قربان جاواں اہل بیت دی اندر سب نالو پہلا آپ دیاں بیویاں نے کیونکہ رب العالمین دا قرآن کہہ رہے ہیں 22واں سپارہ تے سورۃ احزاب گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لے آجے توڑے شک و شبہات دور ہو جانگے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل سارے بولو اپنے آپ نو مخاطب کرتے میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی کرام میں ساری عمر نوکری اس آشیانے دی علی حسنین تے زہرا علی
علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا آؤ میں گل اختصار وال لے کے آواں او کھڑیاں والیو اہل حدیث اہل بیت نال کنوں کو پیار کر دینے آؤ میں اپنی بات نو مکاواں مسلک اہل حدیث تے شان اہل بیت اسی اہل بیت نال کنوں کو پیار کرنے ہاں اسی نماز اندر بھی اہل بیت دا ذکر کرنے ہاں تسی پوچھو گے کس طرح اسی نماز شروع کرنے ہاں اہل بیت دا ذکر کرنے ہاں اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم اللہ سانو ہدایت دے دے اور سانو سیدھا راستہ دکھا دے راستہ انہاں لوگاں دا جنہاں تے تو اپنا انعام کیتا ہے نا وہ کیڑے لوگ نے من النبیین پھر کہہ دیو من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اسی نماز اندر آنے آن اے اللہ سانو سیدھا راستہ وخا راستہ انہاں لوگاں دا جنہاں تے تو اپنا انعام کیتا ہے نبی رسول صدیقین شہداء تے صالحین صدیقین تو اہل بیت شہداء دی اندرو اہل بیت میں قربان جاواں سچ بولن والے اہل بیت نے اسی نماز اندر بھی اہل بیت دا ذکر کرنے آن دعوت اہل حدیث تے شان اہل بیت اسی نماز اندر اہل بیت دا ذکر کرنے آن نماز دے آخری تشہد اندر بھی اہل بیت دا ذکر کرنے آن اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید میں گل مکان لگا ادھر میریاں اکھاں چی اکھاں پایا جے اسی اہل بیت نال کنہ کو پیار کرنے آن اہل بیت دے پیرانو لگن والی مٹی دی بھی قدر کرنے آن تسی پوچھو گے کس طرح جاؤ صحیح البخاری اٹھاؤ واہ امام بخاری میں تیری عظمت تو قربان جاواں مسلک اہل حدیث نامی دلیل دا نام ہے امام بخاری نے کمال کر چھڑی ہے اور ساڈا پیار اہل بیت نال مسلک اہل حدیث اور شان اہل بیت میں قربان جاواں اسی اہل بیت دے پیرانو لگن والی مٹی دی بھی قدر کرنے آ تڑپ جایا جے تے کھل کھلا جایا جے ما بین بیتی و ممبری ما بین بیتی و ممبری روزہ من ریاض الجنہ میری آقا علیہ السلام فرمان دینے او میرے صحابیوں مسجد نبی دے ممبر تو لگ کے ماں جی عائشہ دے حجرے تک کیڑی جاگائیں نا جنت دے ٹکڑیاں چو ایک ٹکڑا ہے اس ٹکڑے اندر اہل بیت ٹر دے سن میں قربان جاواں اسی اہل بیت نال کنہ کو پیار کرنے آن جس طرح میرے آقا نے دسے ہے اسی اس طرح ہی اہل بیت نال پیار کرنے آن تے رب دا قرآن کہہ رہے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا
ذخیرہ ہن میں گل مکاواں اپنے یاراں دی فرمائش پوری کر دیاں شہید ملت دے چند اشعار تے گل مکاواں مقدر تیرے علامہ احسان سننا چاہندے ہو ہاتھ اٹھاؤ کھا ماشاءاللہ مقدر تیرے علامہ احسان فیصلہ کیتا رب رحمان صحابہ نال سنگ رل گئے پڑوس ملیا جنوں حضرت عثمان مقدر تیرے علامہ احسان صحابہ نال سنگ رل گئے صدر صدام دی صدرت وچ کیتا خطاب صدر صدام دی صدرت وچ کیتا خطاب اٹھ کے صدام میں آکھے خطیب لا جواب بلال صاحب اٹھ کے صدام میں آکھے خطیب لا جواب خطاب کیتا جا عربی زبان خطاب کیتا جا عربی زبان عراقی سن کے رہ گئے حیران علامہ اپنے مسلک دا حیثی ترجمان تے دنیا من گئی ہے کون علامہ احسان علی ظہیر اکھ وچ اکھ پا کے کردا سی گل اکھ وچ اکھ پا کے کردا سی گل سن لو حکمرانوں فیصلہ اٹل اکھ وچ اکھ پا کے کردا سی گل سن لو حکمرانوں فیصلہ اٹل علامہ اپنے مسلک دا حیثی جرنیل تے دنیا من گئی ہے حبیب تے ظہیر سونے موتی انمول رب نے بلال دو میں اپنے کول اے بزرگ بیٹھے نے پوچھو انہاں دے کولوں آج تو کئی سال پہلا حبیب الرحمن یزدانی تے علامہ شہید تیری ایسے مسجد اندر آئے سن اسٹیج پھبیا سی کہ نہیں پھبیا سی حبیب تے ظہیر سونے موتی انمول رب نے بلال دو میں اپنے کول کر دے ہر جاگان تے جا کے حق دا اعلان خطیب ملت ہے سی علامہ احسان غیر ملکان تے پاکستان تے دنیا من گئی ہے او کاموں کی ستا او کاموں کی دا جوان او کاموں کی ستا او کاموں کی دا جوان جنت البقیع وچ ستا علامہ احسان کیتا ظالمان گلشن ویران بلال تبسم صاحب عمران شریف صاحب تر گئے او قیمتی جوان صحابہ نال سنگ رل گئے فقیران آئے صدا کر چلے صدا خوش لو ہم فقیر دعا کر چلے وآخر دعوانا الحمدللہ رب العالمین